حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے آپ حج تے تشریف لے گئے. جدو حج تے جا رہے تھے رستے ڈاکو آ گئے. ڈاکو نے کیا بھائی سارا سامان کٹ دیو بھائی. جدو ڈاکو پہ انہوں نے سارا سامان کھو لیا, سارا سامان لٹ لیا. جدو جان لگے تے خواجہ غلام فرید نے روک لیا. انہوں نے کہا یار تسی ڈاکو ہو, اے رستے دا زیادہ راہ بھی سارا لٹ لیا نے, رستے سامان کھان پی دی ہر شے لے لئی نے. ہن سانو یہ دسو تانوں تے خفیہ رستہ پتے ہونے جناب, خفیہ راہ سارے پتہ ہیں, تسی سانو دسو بھائی مدینہ پاک جلدی تو جلدی اسی کیویں پہنچ سکساں. تو انہوں نے کہا جناب ہے سامنے پہاڑی لتھو, اگو سجے ہو جاؤ, اگو وقت پہاڑی اتھو جناب ہے تھلے لو گے تے سامنے مدینہ پاک آ جائے گا. اسی طرح چلے تے جناب شام تو پہلے پہلے مدینہ پاک پہنچ چکے, حالانکہ 2 دن دا سفر باقی سی. تے حضرت خواجہ غلام فرید نے سارا کچھ اتھے رکھیا, اپنی سواری اتھے روکی تے سیدھے حضور دی بارگاہ چلے گئے. آکھیا تیرے بدوی مریندے ہن, لٹیندے ہن, کٹیندے ہن. عاشق جڑے نا ہر شے وچ لذت لیندے. انہاں کہا تیرے بدوی مریندے ہن, لٹیندے ہن, کٹیندے ہن, لیکن جھٹ تیرے کول مدینے پہنچیندے ہن. بات اے عاشقہ دی مثال ہے. اور کیونکہ امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام محمد رضا خان فاضل بریلوی آپ دا بھی یہ مہینہ, اور داتا علی اجویری دا بھی یہ مہینہ, اور مجدد الفسانی دا بھی یہی مہینہ, تے سارے بزرگاں دی ارواح کٹھیاں ہو گئیاں. تے پھر اس دا مطلب کی ہے کہ اعلی حضرت فرماندے جدو کہنا حضور دی بارگاہ دے سامنے عاشق ہر حال وچ لذت لیندا. جدو حضور دی بارگاہ دے سامنے گئے نا تے ویکھیا منظر تے کہن لگے پیشے نظر وہ نو بہار اور دل ہے سجدے کو بے قرار. اے حضور دی بارگاہ وچ آخری گل کر دینا, کیا پیشے نظر وہ نو بہار اور دل ہے سجدے کو بے قرار, روکیے سر کو روکیے, ہاں یہی تو امتحان ہے. حالت فرمان لگے احمد رضا روک اپنے آپ نو روک, اے او بارگاہ جتھے اپنے آپ نو سنبھل کے چلنا. اور ادب گاہے زیر آسماں زرش نازک تر, نفس گم کردہ می آیت جنید و با یزیدی جا. اے عزت بخاری نے کیا کہ کائنات آسمان دے تھلے جڑی سب نالوں نازک بارگاہ نا حضور دی بارگاہ وے, او حضور دی بارگاہ وے. لیکن بابا جی پڑھیا کرتے سن نفس گم کردہ می آیت ابو بکر و عمر ایجا. جدو اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی, اے میرے حبیب دے غلاموں اپنے نبی دی آواز تو اونچی آواز نہیں کرنی, آواز اپنی پس رکھو. تے جدو اے قرآن دی آیت آئی تے حضرت جناب سیدنا صدیق اکبر حضور نال اس طرح گل کردے جی میں گنج جناب سرگوشیاں کری جاندیاں, اس طرح گلاں کردے. اور حضرت فاروق اعظم ترجمان نبی ہم زبان نبی جانشان عدالت پہ لاکھوں سلام, جنہ دا شان بھی بڑا, جنہ دا مقام بھی بڑا, اور جنہ دی آواز بھی بڑی بلند. صحابہ کہندے نے حضور نال اس طرح گلاں کردے جس طرح جناب میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم پوچھتے حضرت جناب فاروق اعظم حضور دی بارگاہ کوئی گل عرض کر دے, حضور پوچھتے عمر اچھی آواز نہ گل کر کی کہنا, اچھی آواز نہ گل کر کی کہنا. صحابہ نو پتہ سی کہ اتنی نازک بارگاہ وے, ایتھے آواز بھی اچھی ہوئی تو اعمال سارے ضائع ہو جان گے. دسو یار اج صدیاں بعد حضور دی بارگاہ دا اے مقام ہے جتھے صحابہ اپنے نفس اپنے سانس گم کر کے بیٹھن, اتھے کوئی امتی اٹھ کے کہے جناب نہیں نہیں ایسے بات ہے, نا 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 نا, ساڑھے ہوندیاں حضور تک کوئی گل نہیں جا سکتی, ساڑھے ہوندیاں حضور دے بارے گل کوئی نہیں کر سکتا. اے تا حضرت سعد بن ربیع سانو دس کے کہن میدان احد وچ آپ نو 70 زخم لگے. حضرت سعد بن ربیع نو 70 زخم لگے اور میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم بھی آپ دے کول پہنچ گئے. زخمی حالت لیٹے آخری سانساں لے رہا ہے. میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم جدو پہنچے تے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت سعد بن ربیع دی حالت دیکھی تے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم دے قدماں اتے نالین ہوتے حضرت سعد بن ربیع نے اپنا جسم گھسیٹ کے حضور دے قدماں اتے اپنے رخسار رکھ دیتے اور کہنے لگے منم بہمی تمنا کہ بوقتے جا سپردم بروخے تو دیدہ باشم تورو دورین دیدہ باشی. یا رسول اللہ ایک کوئی قیامت زندگی دی ایک کوئی آرزو سی کہ دنیا تو جا رہا ہوں تسی مینوں ویکھ رہا ہو تے میں تہانوں ویکھ رہا ہوں. اور اسلام بڑی عظمت والا دین ہے اور اسلام نال جڑا لگے گا, اسلام ورفانا لک ذکرک دی چھتری تھلے جڑا آئے گا اللہ اس کو بلند کر دے گا. ہاں جی ایتھے بڑے بڑے ملک تے خان تے چودھری تے جناب فلانے صدیاں بعد انہاں دیاں قبراں تے بھی پوچھن بھی کوئی نہیں جاندا. سال بعد اسی بزرگاں دے اے جناب حضرت خواجہ پیر سلطان محمود چشتی فقیر صاحب دے عرس تے آئے کھڑے ہیں. اس دی وجہ اے نہیں کہ بڑیاں جائیداداں دے مالکن بڑے جناب نسب و نسب دے مالکن. اقبال کہندا اقبال یہ کس کیش کا فیض عام ہے, رومی فنا ہوا حبشی کو دوام ہے. اقبال کہندا پوری دنیا تے حکومت سکندر ذوالقرنین نے کیتی, اوندا نام لینے والا کوئی نہیں. دنیا تے بلال ہو رہی اے کیڑی وجہ؟ کہندا میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ.
کہندا حضور دی غلامی دی وجہ، ورنہ اے لوگ کہندے جی دین کیویں آئے گا، تسی کہندے ہو دین آئے گا دین آئے گا، دین کیویں آئے گا؟ اے تے جناب بڑا ظلم دا نظام ہے۔ میں کہا جھلیا دس، جدو حضرت بلال حبشی نو کعبے دی مکے دی گرم ریت اتے لٹا کے اتے پتھر رکھ کے جدو امیہ ماردا سی تے کوئی قریش مکہ دا سردار، کوئی مکے دا سردار ہے سوچ سکتا سی کہ یہی بلال ایک دن کعبے دی چھت اتے ہوئے گا؟ اے نہیں سی سوچ سکتا۔ اسلام اپنی پاور رکھدا اور اسلام جڑے پیدا کردا اور اسلام جڑیاں نو آزماندا بھی ہے۔ اے لوگا سمجھ لیا جناب لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا پھر جناب ساڑی جان چھٹ گئی۔ نا ان اللہ نظر فی قلوب العباد، اللہ نے ازل وال جنہاں دے دلاں وال ویکھیا، انہاں تو پاکیزہ دل کسے دا نہیں پایا، اللہ نے انہاں نو اپنے حبیب دی غلامی واسطے چنیا۔ لیکن یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ اللہ تعالیٰ نے انہوں نے جناب حضور دی غلامی دیتی تے کدی بدر وچ، کدی احد وچ، کدی خندق وچ، کدی مرسی وچ، کدی مستلق وچ، کدی تبوک وچ، پھر آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے۔ لوگ سمجھتے ہیں جناب نہیں نہیں آج اسی کلمہ پڑھ لیا اسی جناب این کر لواں گے، جے کلمہ پڑھ لیا تے کلمے دے تقاضے بھی ہیں جی، جے اسی اس محفل چاہیے تے اس محفل دے تقاضے بھی ہیں، جے اسی جناب ہونے سفر کرنا تے اس دے تقاضے بھی ہیں کہ گڈی پیٹرول ہونا چاہیے، گڈی چلان دا بال ہونا چاہیے، تے کلمہ پڑھ کے مسلمان نو اپنے حبیب دا غلام نہیں ہونا چاہیے ہیں جی۔ ہاں کلمے دے تقاضے بھی ہیں اور کلمے دے تقاضے ہے کین۔ حضرت سعد بن ربیع نو جدو 70 زخم لگے نا تے میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے غلام نو حکم دیتا، فرمایا سعد بن ربیع جتھے ملے انہوں میرا سلام کہنا تے نال انہوں پوچھنا کہ کیف آتا جدو دسو تسی اے میرا جڑا میں تانوں حق پہنچایا اے کیسا تانوں لگیا؟ تے حضرت سعد بن ربیع کول صحابی کہندے میں ڈھونڈدا جدو پہنچیا نا تے آپ اس طرح آخری سال ہے رسن جس طرح بھٹی چو دھواں نکلدا، تندوری چو دھواں نکلدا، ٹھڈی تندوری چو آخری سال ہے رسن تے کہندے جدو میں انہوں پہنچا سلام دیتا انہاں جواب دیتا، انہوں نے کہا حضور پوچھتے ہیں دسو میں جڑا تانوں حق پہنچایا کیسا رہا؟ انہوں نے کہا یا رسول اللہ تسی حق پہنچان دا حق ادا کر دیتا۔ انہوں نے کہا جا کے میرا بھی حضور دے غلاماں نو سلام پیش کری، حضور نو سلام پیش کری تے حضور دے غلاماں نو میرا ایک جا کے پیغام دے دیویں کہ قیامت تک کوئی ایک اکھ بھی جھبکتی ہوئی تے کوئی حضور تک پہنچ گیا اللہ تعالیٰ تہاڈا اے عذر قبول نہیں کرے گا، بلکہ قیامت والے دن تینوں کھلار کے پوچھے گا تو تے جیندا سا میرے حبیب تک کوئی پہنچے؟ حافظ شیرازی کہندا دیہات حق عشق احمد بندگان چیدہ خضرا۔ حافظ کہندا کہ اللہ تعالیٰ ہر بندے نو نہیں حضور دی محبت دیندا۔ اے تسی ویکھ دیو بھائی انہاں دے مقدر عشق کیوں نہیں جھلے انہاں دے مقدر عشق کیویں آوے؟ حافظ کہندا دیہات حق عشق احمد بندگان چیدہ خضرا۔ اقبال کہندا اللہ تعالیٰ بندے چن چن کے حضور دی محبت واسطے لیندا، ورنہ پڑھن نو تا ابو جہل بھی کلمہ پڑھ سکدا سی، ابو لہب بھی کلمہ پڑھ سکدا سی، لیکن اے اسلام دا اعجاز ہے بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ چبول اجابیس۔ اقبال کہندا اسلام وڈیریاں دے پیراں وچ نہیں پیندا، خانہ دے ملکہ دے پیراں وچ نہیں پیندا، سرداراں نے قریش دے پیراں وچ نہیں پیندا۔ کہندا بلال نو حبشے چوں بلاندا، صہیب نو روم چوں بلاندا، سلمان نو فارس چوں بلاندا، ابو لہب نو گھر ہوندیاں ذلیل کر کے رکھ دیندا۔ کہندا اسلام پیراں وچ نہیں پیندا، اسلام بلال نو کعبے دی چھت تے چڑھا دیندا۔ اور سلمان کو کوئی پوچھے کہ سلمان تسی کون ہو، تہاڈے رشتہ دار کون ہیں؟ تے میرے آقا فرمان سلمان میرے اہل بیت وچ ہوئے۔ تے کوئی آ کے پوچھے سلمان تہاڈے والد دا نام کی ہے؟ تے حضرت سلمان فرمان سلمان بن اسلام بن اسلام بن اسلام۔ فرمایا سلمان دا پیو بھی اسلام، دادا بھی اسلام، پردادا بھی اسلام۔ اے ہے اسلام۔ اور اسلام جنے پیدا کرنا اور اسلام دا ایک تقاضا، اسلام ڈھلی کر نہیں برداشت کرتا۔ اے اعلی حضرت مجدد دین و ملت اشاہ امام محمد رضا خان بریلوی ہیں جی چومکھی لڑائی لڑی اس برے صغیر دے اندر، اپنے نہ بھی اور بیگانے نہ بھی چومکھی لڑائی لڑی حضور دے دین واسطے، حضور دی ناموس واسطے، حضور دی ختم نبوت واسطے، حضور دی جناب ناموس رسالت واسطے، حضور دے دین دے پرچم واسطے، ہر پاسوں امام احمد رضا بریلوی نے لڑائی لڑی۔ اور امام احمد رضا نے کی فرمایا؟ اے لوگ کہنے نا کہ حضور دا مقام، حضور دا مقام گھٹا گھٹا کے دل چھوڑے کر کر کے بیان کر دیں۔ اعلیٰ حضرت کہنے عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے۔ اعلیٰ حضرت لوگ مقام نہیں سمجھ سکے حضور دا۔ اعلیٰ حضرت نے کی فرمایا؟ فرمایا عرش کی عقل دنگ ہے۔ فرمایا عرش بھی آج گھوم گیا، عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے، جانے مراد اب کدھر ہائے تیرا مکان ہے۔ اعلیٰ حضرت فرمانے تو حضور دے مقام دا پوچھدا، حضور جس مکان تے تشریف لے گیا آج تک انسانی آنکھوں مکان نہیں دیکھ سکی تے مقام مصطفیٰ نو کون سمجھ سکتا؟ جلیا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اور اسلام قربانیاں منگدا اور اسلام قربانیاں لیندا بھی ہے، لیکن مٹھ جو لے کے کیسر و کسرا دیا سلطنتاں پیراں وچ دیندا۔
اسلام دا اعجاز ہے، اسلام قربانیاں منگدا. حضرت مصعب بن عمیر اے اسلام لیان تو پہلے 400 درہم دا سوٹ پاندے سن، 400 درہم دا سوٹ پاندے سن تے جس گلی سے گزرتے سن گھنٹوں خوشبو آندی سی، لوگوں کو پتہ لگ جاندا سی ایتھوں مصعب بن عمیر گزرا. لیکن جدو اسلام لے آئے تو پھر غربت چھا گئی، پھر اسلام نے پہلے کپڑے بھی لے لے، پھر اتنے تک حد آ گئی کہ میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدو احد جانب چلے تھے حضور نے دیکھا مصعب بن عمیر نے ایک تہمت بندی ہوئی، صرف ایک دھوتی بدی ہوئی کر کے تہمت بدی ہوئی تے میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی چشمان مبارک چوں آنسو بہ گئے. فرمایا مصعب بن عمیر نو اللہ اور اس دے رسول دی محبت کتنے تک لے آئی. اور حضرت مصعب بن عمیر نو حضور نے جھنڈا بھی عطا کر دیتا، لیکن حضرت مصعب بن عمیر میدان احد شہید ہو گئے. جدو اے ہے اسلام، آج اسی سارا کچھ کھا کے اسلام دے نام تے اللہ تعالیٰ نے سانو دین دیتا، وطن دیتا، سارا کچھ دیتا. آج نہیں اسی کی کر سکتے ہیں. اسلام دے نام تے کھان والے، اسلام دے نام تے پلن والے، جدو اسلام دی باری اے ہے اسلام. حضرت مصعب بن عمیر شہید ہو گئے میدان احد. جدو شہید ہوئے تے صحابہ کرام حضور دی بارگاہ چ آئے، کیا یا رسول اللہ مصعب بن عمیر دے کفن واسطے اس دھوتی تو علاوہ شے کوئی نہیں؟ انہوں نے کہا، حضور نے فرمایا اس دھوتی کفن دے دیو. صحابہ پھر حضور دی بارگاہ چ آئے، کیا یا رسول اللہ کفن دے دیتا مصعب بن عمیر نے اس دھوتی چ. لیکن ایک گل ہے، سر ڈھانپدیاں تے لتاں ننگیاں ہو جاندیاں، پیر ننگے ہوندے، جے پیر ڈھانپدیاں تے سر ننگا ہو جاندا. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا سر ڈھانپ دیو، پیراں تے گھا پا دیو. اور جنہاں اسلام واسطے سارا کچھ دیتا اور سب کچھ قربان کیتا، کفن بھی نصیب نہ ہویا پورا، انہاں اسلام تے گل نہیں کیتی. تے آج کوئی اٹھ کے کہے کہ جناب اسلام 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 تے عزت والا دین ہے. اقبال کہندا تو بدل گیا تو بہتر کے بدل گئی شریعت. اقبال کہندا بٹیریا بدلیاں تو چنگا ہویا اپنے نال دی شریعت بن لئی کہ جناب رمضان آئے گا روزے رکھاں گے، جدو دین دی گل آئے گی تو ملکہ خانہ نال کھلو جاواں گے، انہاں دے نال جناب کھڑے کریں گے، ووٹ ہی ہے نا ٹھپا انہاں نو دے دیاں گے. جدو گل آئے گی جناب نماز دی تے مسیتی جو جا کے جناب نفل بھی پڑھاواں گے. لیکن دین دا پتہ کوئی نہیں، بننے دا پتہ ہے جناب، رکھ دا پتہ ہے، درخت دا پتہ ہے، بوٹے دا پتہ ہے، پانی دا پتہ ہے. لیکن دین دی گل آئے گی آکھا نہیں جناب ایویں مولویاں گلاں بنائی ہوئی. اقبال کہندا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کے موافق تجربہ نہیں دین شہبازی. اقبال کہندا چنگا ہویا بٹیریا بدلیاں دے نال اپنا دین بھی فلیکسیبل قسم دا بدل لئی. کہندا اے بٹیریاں دا دین نہیں، اے شہبازاں دا دین ہے، اور شہبازاں دا دین کدی بٹیریاں دے موافق نہیں آ سکدا. ہاں کوئی دائیں بائیں دی گل کرے انہوں کہو کوئی یار دی گل سنا ملا، نہ لمے پینڈے پا ملا، نہ علماں وچ پھسا ملا. گل اور پاسے نکل جائے گی، کہندے سن ہم ترقی کریں گے جناب اسی نون نالا فلان نالا. میں کہ اللہ دی شان ویکھو، اللہ سارے رلائے ہیں جی، 12 13 دے 13 کٹھے کیتے، سارے چور سارے بے ایمان کٹھے کیتے تے پھر رب نے سارے نو کٹھے کر کے بھی ذلیل کر دیتا. ایک کلا ذلیل ہویا کھڑدا ایتھے اٹک وچ ہیں جی. آخر دن جناب رات نو نیندر نہیں آندی. میں کہا 86 بھی گئے سن، باں تھلے ہاتھ دے کے سوندے سن، تینوں نیندر کیوں نہیں آندی ہیں جی؟ کہندے جناب راتی نیندر نہیں آندی، دیہاڑے تارے نظر آندے. میں کیا کہندے ساں کہ آزادی دی جنگ میں نہیں لڑی جاندی، آزادی دی جنگ لڑن واسطے علامہ فضل خیر آبادی دا جذبہ چاہیدا، احمد اللہ شاہ مدراسی دا جذبہ چاہیدا، کفایت علی کافی دا جذبہ چاہیدا، صدر الدین آزردہ دا جذبہ چاہیدا، حسرت موہانی دا جذبہ چاہیدا، امیر المجاہدین دا جذبہ چاہیدا. چلے آزادی دی جنگاں میں گلاں نہ لڑیاں جانیاں سن. لوگ کہندے سن میں جملہ ماریا، اے جناب اے نہ جملہ کیتا، کیا جناب نچن والیاں دے پتر آزادی دی جنگ نہیں لڑ سکدے. لوگ سمجھتے تھے نہ جملہ ماریا. رب نے ساڈی گل پوری کیتی کہ نہیں کیتی؟ جملہ ضائع تو نہیں گیا، گل پوری ہوئی کہ نہیں پوری ہوئی؟ اور جھلے جے انہاں آزادی دی جنگ لڑنی سی تو پھر اساں کی کرنا سی؟ ہاں جے انہاں کول جے رب اے کام لینا سی تو پھر اسی کہیں واسطے ہاں. اے حضور دے غلام اعلیٰ حضرت فرماندے تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا. اعلیٰ فرماندے اے کسے اور دے واسطے گل نہیں، اے حضور دے غلاماں دا نقش قدم ہے نا، او اللہ دی راہ ول جاندا، ہور کوئی نہیں جاندا. انہاں نو غلط فہمی سی کہ جناب اے جیلاں کٹ لیتیاں جان گیاں، اے جناب اسی 4 دن جاواں گے تے مڑ کے آ جاواں گے. نہیں روندے ہوئے آئے، روندے ہوئے ہیں جی. پھر پریس کانفرنساں بھی کیتیاں، اے ساڈے جناب اے پورا خاندان ہے، ملک صاحب اے جناب شاہ جی بیٹھن، اور سردار صاحب بیٹھن جیلاں وچ، جیلم دے جیلاں وچ، اے تایا جان بیٹھن، اے جناب قاری ابو ذر صاحب بیٹھن، اے سارے اے علامہ عرفان چشتی صاحب، اے اسد عمر صاحب، او پیچھے غازی عدیل صاحب، اے سارا سجا ہوا گلدستہ، اے سارے بڑے بڑے لوگ بیٹھن، اے سارے جیلاں وچ گئے تے کوئی روندا یا باہر نہیں آیا. ہاں پوچھا بھائی ہاں جی کیا حال نے والو نہ کیا جناب جڑے اگے والنا ہوں بالکل والنا حضور دے نا تے آیا نا، حضور دے نا تے. اور جناب ایتھے کی بنیا روندے ہوئے باہر آ رہے ہیں تے روندے ہوئے باہر آ کے کہہ رہے ہیں جناب اسی جا رہے ہیں پارٹی چھڑ کے، جناب ہم جا رہے ہیں. میں کہا بس ایتھے تک سی،
اتنے تک سی اسی تانوں پہلے کہندے صاحب بندے دے پتر بنو، مردانگی اختیار کرو، مردانگی اختیار کرو. آخر جناب اسی اینج کر دیتا، اسی اینج کر دیتا. میں کہا تسی کر کچھ بھی نہیں سکتے. اسی 313 ہوئیے تے 1000 نو لمحے پا کے رکھ دینے ہاں، اور اسی تا 72 کربلا چ ہوئیے تے سانو شکست نہیں ہوندی. تہاڈی جرت کی ہے؟ اوے تسی کہندے سو بندہ 150 ہے فیض آباد وچ، تے فیض آباد وچ تسی بندہ ایک ویل چیئر نہیں ہلا سکے. تہاڈی اوقات کی ہے؟ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک. اور تسا متھا ساڑھے نہ نہیں لایا، تسی متھا امیر المجاہدین نہ بھی نہیں لایا، تسی متھا جناب سلطانی صاحب نہ بھی نہیں لایا، تسی متھا پیرا نہ بھی نہیں لایا، تسی متھا پیر سلطان قاری محمود چشتی صاحب نہ بھی نہیں لایا، تسی متھا ایبرسٹر صاحب نہ بھی نہیں لایا، میرے نہ بھی نہیں. تسا متھا لایا دین نال، تے دین تا بڑا ڈاڈا. او تا ابو جہل نو بچے کو مروا دیندا بدر وچ. ہاں جی او تا امیہ جڑا حضرت بلال نو کٹدا رہا ساری زندگی. اور جدو چلیا نا تے اپنے گھروں نکلنے لگا تے اندی زنانی کہنے لگی ہے بڑی سمجھدار سی. انہیں کیا وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام، وہ دہن جس کی ہر بات وہی ہے خدا، چشمہ علم و حکمت پہ لاکھوں سلام. وہ کہنے لگی او گھروں نہ جامی، او حضور نے فرما دیتا بھئی امیہ نے بدر دے میدان چ اتھے مرنا تے تو اتھے مر جانا، قتل ہو جانا، لہذا اتھے نہ جامی. تو کہنے لگا میں جاندا نہیں ہاں، اے بس ہونے لشکر روانہ ہو رہا تے میں سردار ہاں، تے لشکر والے کی سوچن گے بھی سردار گھر بیٹھ کے بیٹھا ہویا، میں ذرا انہوں روانہ کر کے آندا. تے جناب جب اتھے پہنچا نا تے لشکر کہنے لگا سردار صاحب تسی واپس جاؤ گے، ہیں جی تسی واپس جاؤ گے تے کتنا برا لگے گا، تسی ذرا تھوڑا جا اگے چلو لشکر نو روانہ کر کے. تے رب فرماندا اسی فرشتہ نو حکم دیتا اینو دیکھ دیکھ کے لے کے جاؤ، اینو دیکھ کے بدر لے کے جاؤ. جدو بدر تو نا تو 1000 فرشتے، 2000 فرشتے، پھر 3000، پھر 4000 نشانہ نے فرشتے. پھر رب فرما رہے انی معکم، میں بھی تواڈے نال ہاں. جدو نے گڑ بننے ویکھیا نا تے پھر نسیا. تے بابا جی فرماندے سن امیہ جڑا تاریخ چ لکھیا بڑا موٹا تازہ سی، جدو نسیا نا تے حضرت بلال دی نظر پی گئی. ہیں جنہوں نے ساری زندگی کٹتا رہا، حضرت بلال دی نظر پی گئی. حضرت بلال نے نعرہ لا دیتا، فرمایا جا امیہ ہلاک بلال. فرمایا جی اج امیہ بچتا تے بلال نہیں بچتا. تے صحابہ کہندے ساری جنگ چھڑ کے اسی تلواراں لے کے امیہ پیچھے دوڑ پے. تے امیہ جدوں قابو آیا نا تے صحابہ کہندے اسی این 2 ٹوٹے کر کے رکھ دیتے وچ بدر دے میدان وچ. جھلیا جے امیہ بلال نو کٹے تے جناب اون دی بچت نہ ہو سکے تے تسی دین نال متھا لاؤ تے تسی کی سمجھ دو تسی بچ جاؤ گے، تسی بچ جاؤ گے. قوم کہندی ہے جی آئے روز اے نا لبیک والے روڈ بند کیتے ہوندے. میں کہا ہن تا نہیں ہو رہا ہے، روندے کیوں بجلی دے بلاں تے؟ ہن کیوں آدے ہو لبیک والے باہر نکلن؟ آخے جناب کتنے لکھا ہویا کہ جناب اے روڈ بند کرو؟ میں کہا کتنے لکھا ہویا کہ ایکسیئن نو چنڈا مارو؟ کتنے لکھا ہویا لینڈ مین نو جناب میٹر والے نو چنڈا مارو؟ جے تہاڈی گل آ جاوے میٹر دی گل تے بجلی دے بل دی تے چنڈا مارنیاں جائز ہو جاون تے جناب میٹر کٹنے اور انہاں نوں ڈانگا سوٹے مارنے بھی جائز ہو جاون. تے حضور دی گل آ جاوے تے تسی آکھو کتنے لکھا ہویا؟ سانو اساں اپنے امام کو سبق یہ پڑھیا کہ کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا. اور لوگ پوچھتے ہیں جی کس طرح لبیک آئے گی؟ میں کہا ساڈے زبان چاہتے ہیں بھی کھا کے مڑن گے، کھا کے مڑن گے. اے ساڑی زبان چاہتے ہیں بھی کھا کے مڑسن. اے پوری قوم انہاں سارے کو 14 دے 14 کو جدو کھا کے مڑے گی اگے حضور دا دین ہی کھڑا ہوئے گا اور انشاءاللہ حضور دا دین آ کے رہے گا. انہاں کہا جناب فلاں آئے گا تے ترقی ہوئے گی، تے فلاں آئے گا ترقی ہوئے گی، فلاں آئے گا ترقی ہوئے گی، اور کسے نہ ترقی نہیں ہو سکتی. اقبال کہندا دین گردت پختہ بے آدابیش، دی بغیرت صحبت اربابیش. اقبال کہندا ہے ترقی انہاں جناب انہاں بدماشاں اور عیاشاں اور قماشاں نال نہیں ہو سکتی. اقبال کیویں ہو سکتی؟ کہندا سروری در دین ماں خدمت کریس عدل فاروقی و فقر حیدریت. اقبال کہندا جے تو آج بلند ہونا چاہنا، اپنی عزت بحال کرنا چاہنا تو ایک کوئی طریقہ کہ یا عدل فاروقی آوے یا فقر حیدری آوے، بس اور کوئی طریقہ نہیں. اور تحریک لبیک عدل فاروقی دیوارے سے، فقر حیدری دیوارے سے. ہاں اور ایک کوئی کائنات ایسا مقام نہیں جتھے حضور دے غلاماں لکھ کے گل کیتی ہوئے، این سر جھکا کے کیتی ہوئے. اور ساری تاریخ ہی نہیں. حضرت علامہ فضل خیر آبادی ہیں جی خیر آباد دا شیر، انگریز نے آپ سزا سنا دیتی. کیا سنا دیتی؟ آپ نے فتویٰ جہاد دیتا کہ انگریز دے خلاف جہاد فرض ہے. آپ نے کالا پانی جزیرہ انڈمان جدو موت دی سزا سنا دیتی اتنے قید کر دیتا. جدو بہت سارے سال گزر گئے تو ایک دن انگریز آیا، وہ آ کے کہنے لگا، انہیں فتویٰ پکڑیا ہوا. انہیں کیا فضل خیر آبادی
اے لکھا ہویا انگریز دے خلاف جہاد فرض ہے تھلے سین ہوئے فضل خیر آبادی دے تو صرف اتنا کہہ دے کہ ایک کوئی ہور فضل حق ہے تو میں تینوں ہونے رہائی دیاں گے تے بابا جی کہندے سن جسم بھی گل چکیا سی اور جناب وہ کہندے سن زہر نالوں کوڑی خوراک دیندے سن آپ نو جناب اور زہر دے سپ نالوں زیادہ کڑوا پانی پین نو دیندے سن بچھو دے ڈنگ نالوں زیادہ کڑوا پانی پین نو دیندے سن تے ہڈیاں بھی گل چکیاں سن جدوں انگریز نے کہا نا کہ دس دے اے فضل حق خیر آبادی کوئی ہور ہے تے اسی تینوں جناب ہونے رہائی دیندے ہاں تے بابا جی کہندے سن ہڈیاں گل چکیاں سن خون فاروقی نے جوش ماریا اٹھ کے بہ گیا اور انگریز نو کہنے لگے تو کی کہنا اس جہاد دے بارے فرمایا ایک فضل حق کے جے لکھاں بھی ہون تے حضور دے دین اتے اسی طرح قربان ہوندے رہن تے فضل حق دا یہی فتوی کہ انگریز دے خلاف جہاد فرض ہے اے حضور دے غلاماں دی شان ہے اور اے ختم نبوت یوم ختم نبوت گزریا 7 ستمبر اور یوم دفاع بھی گزریا یوم ختم نبوت بھی اور یوم دفاع بھی اور الحمدللہ پاکستان کو شاہین بھی ہے حطف بھی ہے عبدالی بھی ہے غوری بھی ہے اور درار بھی ہے خالد بھی ہے لیکن ایک افسوس ہے کہ خالد علی غیرت کسے کول نہیں درار بن ازورہ علی غیرت کسے کول نہیں اور میں کہا درار رکھیا تو ہویا نا درار چلان واسطے بھی تھا جناب قوت حضرت درار بن ازورہ علی چاہیے دی نا حضرت عمر بن اسلام جنے پیدا کردا اور اسلام دا تصوری جنیاں دا حضرت عمر بن مادی کرب اے بزرگ فرما رہے سن نا کہ اے جناب اپنے جناب سیفی صاحب فرما رہے سن رضوان سیفی صاحب کہ بزرگ جدو لنگر جاندہ سی فیض آباد والے واسطے تے ڈول چک کے خود رکھتے سن اے آج دی نہیں یہ پرانی ریت ہے ساڈے اے انہوں نے پتہ سی کہ اے شان کنا واسطے حضرت عبداللہ ابن ام مکتوم حضرت عبداللہ ابن ام مکتوم اے حضور دے صحابی ہیں اے اور نابینان انہاں حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے عرض کی تھی یا رسول اللہ مدینے دیاں گلیاں نہ ہموارن پتھرن اور اے گلیاں نہ ہموارن اور صبح دی نماز دے ٹائم میرے کو کوئی بندہ نہیں ہوندا جڑا مینوں مسجد نبی تک لے کے آئے حضور تسی میرے گھر تشریف لے آؤ اور میرے گھر 2 رکعت نماز نفل ادا کرو جتھے تسی نماز 2 رکعت نماز نفل ادا کرو گے میں اس مصلی بنا لواں گا اوتھے بیٹھ کے نماز پڑھاں گا اور اے حضرت عبداللہ ابن ام مکتوم جدو جنگ یرموک دی باری آئی نا تے مسلماناں دی 3 یا 4 صفاں اور کافراں دی 11 صفاں بڑی ڈاڈی جنگ بڑی تگڑی جنگ حضرت عبداللہ ابن ام مکتوم آ گئے صحابہ کول کہنے لگا یار مینوں بھی لے چلو اے اسلام جڑیاں دا تصور کردا انہاں کہا یار مینوں بھی لے چلو صحابہ کہنا بھئی یار تسی تا ویکھ بھی نہیں سکدے تسی نابینا ہو اسی جنگ لڑاں گے یا تانوں سنبھالاں گے آپ نے فرمایا گل اے نہیں میں سنیا بڑی ڈاڈی جنگ ہے ہو سکتا جنگ دا پاسا پلٹ جاوے ہو سکتا جنگی حکمت عملی دے تحت کوئی اگے یا پیچھے جانا پوے اور جناب دفاع کرنا پوے فرمایا میں نابینا جھنڈا مینوں دے دینا تسی تا دائیں بائیں لتانے ہو دائیں بائیں ہو جاؤ گے فرمایا جھنڈا مینوں دے دینا میں تہاڈا جھنڈا تھلے نہیں گرن دیاں گے صحابہ کہندے جدوں جنگ ختم ہوئی اسی شہیداں دیاں لاشاں اکٹھیاں کیتیاں تے کہندے حضرت عبداللہ ابن ام مکتوم دی جدوں لاش سامنے آئی تے آپ دے ہاتھ کٹ چکے سن لیکن سینے نال جھنڈا لایا ہوا سی اس طرح کر کے جھنڈا تھلے ڈگن نہیں دیتا اسلام جڑیاں دا تصور دیندا اور حضرت عمر بن مادی کرب اے بڑے حضور دے دلیر صحابی ہیں 86 سال دی عمر وچ اس سے جنگ جا پہنچے اے اسلام مست رکھو انہیں ذکر و فکر و صبح گاہی میں اور پختہ تر کر دو ان کو مزاج خانقاہی میں ہیں جی اور یہ علم یہ حکمت یہ تدبر یہ حکومت پیتے ہیں لہو دیتے ہیں تعلیم مساوات اقبال کہندا انہاں نوں اے نہیں دسنا کہ خالد بن ولید دے ہاتھ وچ موتا دے مقام چ 8 تلواراں کس طرح ٹوٹیاں کہندا انہاں نوں اے دسنا کہ نچ لاؤ ٹپ لاؤ ہے جمالو پالو تے اسی آزاد ہو گئے ہاں نا نا اسی آزاد نہیں ہوئے اسی تا حضور دے دین دے وارث بن گئے ہاں اساں تا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا اور میرے آقا مولا نے فرمایا مومن دی مثال اس اونٹ دی طرح جس دے نک وچ نکیل ہوے اور اس دی رسی مالک دے ہاتھ وچ ہوے وہ اپنی مالک دی مرضی تو بغیر چلدا نہیں مومن دی مثال بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن تو بعد اسلام اور دین دے تابع ہون دی حضرت عمر بن مادی کرب جنگ یرموک وچ پہنچ گئے جدو جنگ یرموک وچ پہنچے تے صحابہ کہندے ادھروں بڑا بڑا رومی پہلوان آیا جڑا ایک کلا جڑا نا 4000 دے مقابلے لڑدا سی ایڈا بڑا پہلوان سی اور کہندے نو ہاتھی دے جناب جس سے جتنا گھوڑا اس کول اس دے اوتے سوار ہو کے آیا تے انہیں آ کے پکاریا انہیں کہ ہے کوئی تواڈے چوں جڑا میرا مقابلہ کرے کہندے 86 سال دی عمر سی حضرت عمر بن مادی کرب دی چھال مار کے این پیڑی صاف پہ جا کے کھلو گئے این کر کے میدان میں چاہے چھال مار کے اقبال کہندا یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی کہنا حضرت عمر بن مادی کرب این کر کے چھاڑ مار کے اگے آ گئے آپ نے نا اس دے گھوڑے دیا ان دم نپ کے پوچھن نپ کے این ہاتھ تے لٹیا فرمایا جنگ بات چوئے گی جنا تا پہلے اس نو ہلا کے بکھا کہنے پورا زور لان تو بعد بھی وہ ہلا نہیں سکیا اور حضرت عمر بن مادی کرب دی تلوار دی بڑی مشہوری ہو گئی کہ تلوار بڑی کاٹ کر دی میں وہ گل ادھر لے آ رہا کہ درار ٹینک رکھے ہوئے خالد ٹینک رکھے ہوئے دسن لگا
حضرت عمر بن مادی کرب کی تلوار دی بڑی مشہوری ہو گئی، اور جب مشہوری ہوئی حضرت فاروق اعظم نے تلوار مدینے منگا لی اور دیکھی تلوار تے ایک مجاہد کو دے کے بھیجا جنگ، اور جب مجاہد واپس آئے حضرت فاروق اعظم نے پوچھا بھائی دسو تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی نارمل انداز نہ چلی، جس طرح باقی چلتی ہیں، کوئی خاصیت اس وچ نہیں ہے، بس ٹھیک ہے نارمل تلوار ہے۔ حضرت فاروق اعظم نے حضرت عمر بن مادی کرب نو یرموک خط لکھا، فرمایا عمر بن مادی کرب تیری تلوار دا بڑا شورا سنیا، بڑے چرچے سنن، ایک ہی گل ہے کوئی نہیں چلی۔ تے حضرت عمر بن مادی کرب نے جواباً امیر المومنین نو جڑا خط لکھا نا وہ ساڈے سارے واسطے بندیاں واسطے، حضرت عمر بن مادی کرب نے لکھا اے امیر المومنین، عمر بن مادی کرب نے تلوار بھیجی سی، وہ ہاتھ نال نہیں سی بھیجا، ہاں جی، اور جناب درار ٹینک رکھے ہوئے، خالد ٹینک رکھے ہوئے، میں کہا انہوں چلان واسطے بھی کوئی غیرت لے لو تھوڑی جی امیر المجاہدین دے در تے جا کے جڑے اور بس اتنی کی بات ہے کہ حضور نال وفا کرنی اور انے واہ وفا کرنی، اور اتنی کی وفا تو ضرور کرنی نا کہ جس طرح بابا جی دس کے گئن روح جب میری پیراہن خاکی سے نکلے تو روزے سے آواز آئے او میرا فقیر آیا، بس اتنی ضرور وفا کر کے جانی، اور انہاں نال وفا کر کے جانی جنہاں ہر جگہ کام آنا، جنہاں ہر جگہ کام آنا۔ میں نے دسو اسا کڑیاں لوائیاں نے پورے خاندان اندر، اے سارے اندر، کوئی ایک لمحے دا کسی نو پچھتاوا ہے؟ اور تو جناب قیامت والے دن بھی آواز لگے گی کہ اے ناموس رسالت دے غدار آ جان، اے جناب ختم نبوت دے غدار آ جان، سامنے پیش کیتے جان، اے اسلام دے غدار آ جان۔ تے ادھروں اے بھی تو آواز لگے گی نا کہ ناموس رسالت دے پہرے دار آ جان، ختم نبوت دے پہرے دار آ جان، حضور دے وفادار آ جان۔ تے جدوں اگے امیر المجاہدین دے جناب ویل چیئر ہوئے گی تے پیچھے اسی بھی ہاتھ بننے نال ہی نال ہوں گے، اور پھر اس منظر نال ہوں گے کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ، اور یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ۔ اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کی کامل محبت عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔